لکھے ہے ایک دن جناب ابو بکر رضی اللہ تعالی عنہ آئے نے میرے آقا دے کول آ کے عرض کرتے نے سنیا اگر اجازت فراہم کرو نا میں بیت اللہ دے قریب جا کے انہاں نو اللہ دی وحدانیت ربوبیت دا اعلان کرانا تھوڑی رسالت دا اعلان کرا میرے آقا فرماندے نے ابو بکر تینوں تے پتہ ہے نا انہاں نال دشمنیاں بڑیاں پہ گئیاں نے جدوں دا میں اعلان نبوت کیتا ہے نا اے میرے یاراں نوں تکلیفاں دین تو بعد نہیں پہ آندے آخر کار ابو بکر گئے نے مکے والیاں نوں جمع کر لیا ہے نا آگے مکے والے آپ فرماندے نے گل سنو نا اللہ دی وحدانیت اللہ دی ربوبیت اللہ دی یکتانیت دا اعلان فرمایا مکے والے ہو اللہ تو علاوہ الہ کوئی نہیں اللہ تو علاوہ بگڑیاں بنانا والا کوئی نہیں نا میرے پیغمبر دی نبوت تو بعد کوئی آخری نبی دنیا دے اندر نہیں آئے گا آخری نبی آخری رسول اے نبی بن کے آیا ہے اے دی تجھے رسالت دا اعلان کر لو نا اللہ پاک تھانوں بڑیاں عزتاں دے گا بڑا اللہ پاک تھانوں عزتاں نال ہمکنار کر دے گا اللہ اکبر تے مکے والیاں نے وہی سلوک جڑا میرے پیغمبر نال کیتا ہے وہی کردار وہی طریقہ اپنایا میرے پیارے ابو بکر نوں مارنا شروع کر دیتا آخر کار قبیلے والیاں نوں پتہ چلیا آگے لین واسطے آئے نے ابو بکر نوں لے کے گھر دے اندر چلے گئے گھر دے اندر پہنچے نے سارے رشتہ دار جمع ہو گئے اسی بدلہ لواںگے انہاں ساڈے بندے تے کیوں ظلم کیتا ہے اسی انہاں کو قصاص بدلہ لواںگے نا آخر کار ابو بکر نوں جدوں ہوش آیا اپنے ماں نوں کول بلا کے پوچھ دے نے نا دسو تے صحیح نا میرے ماں محبوب دا کی حال ہے ماں بولی بول کے کہندے بیٹا چاچا بھی تیرے کول آیا بیٹھا ہے نا اور جننے تیرے عزیز رشتہ دار دوست بھی آ گئے ایک کہندے نے اسی بدلہ لینا ہے پھر بھی تو اوندا نام لئی جا رہا ہے آخر کار پوچھ دے نے مینوں اے تے دسو نا میرے نبی دا کی حال ہے نا او سارے اٹھ کے چلے جاندے نے او کہندے نے اسی تے بدلہ لین واسطے آئے سی نا اے نہیں پتا کہ ابو بکر نے وہی گلاں کرنیاں نے نا چلے گئے اٹھ کے جا رہے نے اٹھ کے سارے ابو بکر رضی اللہ تعالی عنہ سہارا لے کے آئے نے دار ارقم دے اندر میرے آقا نوں ویکھیا او سارا جگ محبوب آکے اس نبی نو پیارا آکے نا میں صدقے جاواں صدیق تیری صداقت تو صدقے جاواں جنوں میرا پیغمبر کہے او میرا محبوب تیرا کی حال ہے او میرے پیارے تیرا کی حال ہے نا او دس تیرا کی حال ہے نا اس وقت طبقات ابن سعد والیاں نے لکھیا ہے جڑا پہلا لفظ جاری ہویا ہے ابو بکر دی زبان تے مول کے کہندے نے فدا کا بی و امی او سونیا ایک جان